السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللهم صل على محمد وعلى كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت وليي في الدنيا والآخرة توفني مسلما وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ الف اس جہان دیاں تندیاں تو
الف اس جہان دیاں تندیاں تو چرخے چنگ چنگیریاں چگ گئیاں انت خاک دے وچ سما گئیاں جدوں چوگاں اناج دیاں مک گئیاں او گرن لگی جد ویل دے بوٹڑے نو لگرا سک دیاں سک گئیاں تے یار نزیر ایک دن اوے کوچ کرنا یار شریف ایک دن اوے کوچ کرنا شکلاں لوگ دیاں لوگ گئیاں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الاولین امام الاخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ سب گج وج کے پڑھو بھئی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے دوستو بزرگو اللہ پاک کا بے حد شکر ہے جس اللہ رب رحمان نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر وچان دی توفیق عطا فرمائی ہے دعا کرو اللہ پاک اپنے گھر دے اندر آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے دوستو جس طرح کے تساں اشتہارات دے ذریعے اے تو انہوں پتہ ہے کہ آج دا میرا موضوع ہے فکر آخرت انجی کہا لینا آخرت دی فکر اللہ ذل جلال دی قسمیں جس بندے نو آخرت دی فکر لگ جائے نا او بندہ پھر جھوٹ نہیں بولتا جنہوں آخرت دی فکر لگ جائے او دھوکا نہیں کرتا جس بندے نو آخرت دی فکر لگ جائے او شراب نہیں پیندا کوئی زانی آدمی جنہوں آخرت دی فکر لگ جائے او زنا دے لاگے نہیں جاندا جس بندے نو اے آخرت دی فکر لگ جائے اللہ ذل جلال دی قسمیں او پھر ماڑے کام نہیں کرتا تے دعا کرو اللہ سانو سارے انو اپنی آخرت دی فکر لا اللہ اے جہان فانی ہے ایتھے کسے نے ہمیشہ نہیں رہنا اور نہ ہی کوئی رہ سکیا ہے اللہ ذل جلال دی قسمیں لطف دی بات ہے انسان دنیا تو جائے زمین رو رہی ہوئے آسمان رو رہا ہوئے اس انسان دیاں بختانو سارا جہان رو رہا ہوئے ایتھے بادشاہ آئے نے ایتھے بڑے بڑے جناب سردار آئے نے ملکان دے والی آئے نے نبی آئے نے ولی آئے نے صلحاء آئے نے نیک آئے نے اللہ ذل جلال دی قسمیں قرآن اللہ پاک فرمان دے نے سارے دے سارے موتا لکمہ بن گئے اللہ پاک بھی تو آٹی دے میری آخرت بہتر فرمائے اللہ پاک فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ ویر
کدھر اللہ پاک فرماندے نے کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون تے کدھر اللہ پاک فرماندے نے قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون۔ اس دنیا تے بڑے بڑے آئے نام، ایک رب دا نبی ہے، اے دا نام سلیمان ہے۔ اللہ پاک نے شانہ بڑیاں عطا کیتیاں نے، میرے رب نے بادشاہیاں بھی عطا کیتیاں نام، اللہ پاک نے حکمرانیاں بھی عطا کیتیاں، عرشاں والے شاہ نے جناب جنانوی اختیار دے اندر کر دیتا ہے، جانور اے بھی سلیمان پیغمبر دے اختیار دے اندر نے، کیڑیاں دی بولی جانن والا سلیمان، پر اللہ پاک دے فیصلے اٹل نے ویر۔ اللہ پاک فرماندے نے سنیا جے دھیان دے نال اللہ دا قرآن ہے فلما قضینا علیہ الموت فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من سأتا فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ قرآن آندائے نبی سلیمان تے بھی موت آ گئی نا، اوہ میرے او دوستو میرے او بزرگو، ایک اور رب دا نبی ہے۔ اللہ پاک فرماندے نے قرآن تے غور کرے آجے، اللہ پاک فرماندے نے انہوں بھی موت نے آگے اپنے والہمیں اندر لے لے آنا، انہوں بھی موت نے اپنا لقمہ اجل بنا لیا، اوہ ویر ملک الموت انہیں آگے ہی رہنا ہے، ایدہ کم بھی لوگاں دیاں جروہاں قبض برنا ہے، دائیں تے صحب دلان دا نام، اے موت کسے نو نہیں چھوڑ دیجے، اے چن چن کے کلیاں توڑ دیجے، تے مکھ پیاریاں والوں موڑ دیجے، پڑھ لا الہ الا اللہ، وہ کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، وہ چھٹ جانئی زن فرزندانوں، جنہ دے پیچھے جا کے تو مارنا ہے، جنہ دے پیچھے چوریاں تو کرنا ہے، جنہ دے پیچھے ناپ تول دے ہمیں اندر کمیاں تو کرنا ہے، وہ میرے دوستا جڑی اولاد دے پیچھے جناب دھوکے تو کرنا ہے، دو دے اندر پانی تو پانا ہے، ہر پیڑا کام کرنا ہے، تو کہنا مینوں رزق مل جائے، مینوں روزی مل جائے، روٹی روزی مل جائے، میں اپنے بچیاں دا پیٹ پال لواں، پر مولا بڑی عجیب بات کہندے نے، آندے نے کر یاد قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، او چھٹ دنیا دے غم شادی نو، پڑھ لا الہ الا اللہ، او کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، او چھٹ جانئی زن فرزندانوں، پڑھ لا الہ الا اللہ۔ پر بڑی اخیر دی بات ہے، آندھنے تو کلے ہو گئے جوڑے نے، بی بی بیچاری فوت ہو گئی ہے، میوری کلے رہ گئے نے، ہن اس بابے دا حال ہی کوئی نہیں پوچھدا، بچے حال نہیں پوچھ دے، اللہ اکبر اللہ، ایک کام تے بڑے اوکھے نا میرے دوستو، جے بابا بیچارہ فوت ہو جائے، بی بی بیچاری کلی رہ جاندی ہے، اے دا بھی حال کوئی نہیں، پر موت نا موت، موت نہیں بیندی، اج جناب اس خطیب صاحب دیاں نا مسجد والے انو
نو لوڑا نے موت نہیں جیویندی اللہ ذل جلال دی قسمیں اے جناب اے دیاں بچیاں نو اجے بابے دی لوڑے بابے نو اجے اپنے بچیاں دی لوڑے موت ہے دے نال کوئی تعلق نہیں جے جدوں وقت آ جائے گا اللہ پاک فرماندے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر اللہ پاک فرماندے نے جدوں موت دا ویلا آ گیا پھر ایک سیکنڈ بھی اگے نہیں ایک سیکنڈ بھی پیچھے نہیں پھر کسی نے اے نہیں کہنا اے میاں صاحب شہر ذرا بازار کم گئے نے اے چودھری صاحب نو فلانا کم نے اے دے ڈیرے تے بندے آئے بیٹھے نے مولا کہندے نے تو کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی ماپے تورے نے او کئیاں بچیاں ولو مکھ موڑے نے پڑھ لا الہ الا اللہ تے بڑی پیاری گل کردے نے او چھڑ پنجرے اڈ شاپاز گئے انجی گل ہے نا او چھڑ پنجرے اڈ شاپاز گئے کت وٹھاں دور دراز گئے کر فلکاں ول پرواز گئے پڑھ لا الہ الا اللہ تے فانی چاند دن جاگتے جی گئے نے فانی چاند دن جاگتے جی گئے نے پھر موت پہ ہلا پی گئے نے او سب یار مسافر تھی گئے نے پڑھ لا الہ الا اللہ جے تینوں یقین نہیں آتا پھر کدی غور تے کریا کرنا اوے دس ابراہیم خلیل کتھے دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے اوے ساڈے ہاتھی مرشد ساڈے ہاتھی رہبر کریم کتھے پڑھ لا الہ الا اللہ بندہ دنیا تو جائے اللہ ذل جلال دی قسمیں بندے دے سامنے جنت دیاں کوٹھیاں آ جان بندہ دنیا تو جائے اللہ ذل جلال دی قسمیں بندے دے کول جنت دیاں بندے نو کوٹھیاں نظر آنیاں شروع ہو جانا اوے میرے او دوستو میرے او بزرگو ایک بندہ ہے اے دا نام حبیب نجار حبیب نجار نام اللہ نے قرآن دے اندر تذکرے فرمائے نے دعا کریا کر اللہ تیری میری دنیا آخرت پہ طرف فرمایا اللہ نے پتا کی فرمایا اللہ پاک فرماندے نے وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمْ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ اللہ پاک فرماندے نے سونیاں تسی اپنے امتیاں نو آپ بات سناؤ میں ایک بستی دے اندر دیسیاں دے رہن والے ہو دوستو اللہ پاک فرماندے نے سونیاں تو آپ گل سنانا میں ایک بستی دے اندر ایک پنڈ دے اندر اللہ پاک فرماندے نے دو نبی بھیج دیتے دو پیغمبر ایک بستی دے اندر بھیج دیتے نام فَقَذَّبُوهُمَا انہا بستی والے آنے انہا دی تکذیب کر دیتی نبیاں دی تکذیب کر دیتی نبیاں نو مندے کوئی نہیں نبیاں دا آکھا مندے کوئی نہیں اللہ اکبر اللہ تے اللہ پاک فرماندے نے فَقَذَّبُوهُمَا بِثَالِثٍ تے اسی ایک تیسرا نبی بھی بھیج دیتا بستی ایک کے اوے میرے او دوستو میرے او بزرگو بستی ایک کے نبی تین نے اے بستی والے لوگ کی کرتے نے نبیاں دی تکذیب کرتے
کردے نے نبیاں نو برا بھلا آکھدے نے نبیاں پیغمبراں دی گل نہیں مندے آندے نے تسی کون ہو جڑے اللہ دا ایک اللہ دا نام لین والے اس رب دی دنیا تے رہ کے اس رب دے ذکر کرن والے قرآن ایک ہی آندے نے قالو انا تطیرنا بکم لئن لم تنتہو لنرجمنکم ولا یمسنکم منا عذاب علیم آندے نے جڑیاں بارشاں نہیں ہوندیاں جڑے عذاب آندے نے اللہ میری توبہ آندے نے جڑیاں بارشاں نہیں آندیاں جڑے ساڑے تے عذاب آندے نے اے تواڈی وجہ تو آندے نے اے لوگ نبیاں نو آکھدے نے ہائے اللہ کنیاں گستاخیاں نے رب دے پیغمبراں دیاں آندے نے جڑیاں بارشاں نہیں آندیاں جڑے ساڑے تے اللہ دے فضل نہیں آندے اے تواڈی وجہ تو ہو رہا ہے تے آندے کی لنرجمنکم اگر تسی اللہ دی واز کرنے تو باز نہیں آؤ گے اگر تسی اللہ دیاں جناب گلاں دسنے تو باز نہیں آؤ گے اسی تانوں پتھر مار مار کے رجم کر دیاں گے اسی تانوں ماری چھٹاں گے اگر تسی باز نہیں آؤ گے اور میرے او دوستو میرے او بزرگو انہاں لوگاں نے نبیاں نو مارنا شروع کر دیتا نام تے ایک بندہ ہے جدا نام حبیب نجار ہے بستی دے دوسرے کنارے تو دوڑ لگاندہ ہے اللہ ذوالجلال دی قسمیں ایدہ دوڑنا میرے رب نو انہا پسند آیا ہے اللہ پاک نے قرآن بنا کے اور قرآن نہیں میرے آخیرہ قرآن دا دل سورت یاسین بنا کے میرے محمد دے سینے تے نازل فرما دیتا ہے اللہ پاک فرماندے نے نقش قرآن نے جو کھچے نے نام جمیں دوڑیا جا رہا ہے اللہ دا قرآن پڑھتا جا رہا ہے اللہ پاک فرماندے نے وَجَاءَ مِنْ أَقْصَى الْمَدِينَةِ رَجُلٌ يَسْعَىٰ قَالَ يَا قَوْمِ اتَّبِعُوا الْمُرْسَلِينَ تے آندہ پتہ کی اتَّبِعُوا مَن لَا يَسْأَلُكُمْ أَجْرًا وَهُمْ مُهْتَدُونَ آندہ تسی نبیاں نو مار رہے جے اور رب دیاں پیغمبران نو مار رہے جے اینا ظلم کرن رہے جے حالانکہ تواڈے کولو اجر نہیں لیں تواڈے کولو روپے پیسے تواڈے کولو مال نہیں مانگدے تواڈیاں جداداں تے قبضہ نہیں کردے تانوں نقصان نہیں پہنچاندے تانوں صرف اللہ دی توحید سناندے نے تسی انہاں نو مار رہے جے انہاں تے ظلم کر رہے جے تے پتہ کیا آندے نے کون ہے او تو سانو تبلیغ کرن والا کون ہے تو تے کدی عبادت کرن والا کیڑا تیرا رب ہے تے پتہ کی آندا ہے اللہ دا بندہ سی نا آندا وَمَالِيَ لَا عَبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ آندہ میں اس اللہ دا بندہ جس اللہ نے میں نو پیدا کیتا ہے ان قریب تسی بھی اس رب دی عدالت اندر پیش کیتے جاؤ گے اوہ میرے او دوستو میرے او بزرگو لوگاں دیاں زمینہ تے قبضہ کرنو والے ہو یتیمہ دے عمالہ تے قبضے کرنو والے ہو کدی خیال کریا کرو کدی سوچیاں کرو وقت کیسا ہوئے گا جدو اللہ دی عدالت لگی ہوئے گی تیرا میرا حساب جاری ہوئے گا ایک کہندہ ہے ان قریب تسی بھی اس رب دی عدالت دے اندر پیش کیتے جاؤ گے اے کہندے نے اے بھی انہاں دے ہی نال دا اینو مارنا شروع کر دیندے نے اینو کٹنا شروع کر دیندے نے تے کنا مار دے نے مورخین نے لکھیا انہاں دے پیڑ دے اوپر چڑھ جاندے نے چھلانگاں مار دے نے ڈنڈے مار دے نے چھوٹے مار دے نے پتھر مار دے نے اے دا جرم کی ہے اے کلے اللہ دیاں گلاں کردا ہے آسمان والے رب دیاں بڑائیاں بیان کرنے والا اینا مار دینے قرآن اندریاں انتریاں پارا جاندیاں نے اے دا پیٹ زخمی ہو جاندہ ہے تے مسکران دا پیا اے حیران ہو جاندے نے آندے نے اسی انو مار رہے ہیں اے مسکرائی جا رہے آئے
او کی گل تینوں تو ہسنا پیا تے ایک ہی آندا ہے قرآن جے قرآن اللہ پاک فرماندے نے قیل ادخل الجنہ اے جیسل گل او قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون کدی نہ میری برادری والے انو پتا چل جائے بما غفر علی ربی وجعلنی من المکرمین میرے تھوڑے جے عمل دی وجہ کر کے میری تھوڑی جی نیکی دی وجہ کر کے اللہ پاک نے میری زندگی دے گناہ میں معاف کر دیتے نے تے آسمانہ والے نے جنت دیاں کوٹھیاں میرے سامنے کر دیتیاں نے اوے ویر اس جہان تو جانے ہی جانے پھر بندہ کیوں نہ کوئی چنگے کام کر کے جائے محلے والے گوائیاں دین پنڈ والے گوائیاں دین اے جہان روندہ نظر آئے نام میرے پاک پیغمبر نے ایک جنازہ پڑھایا ایک سیابی نبی بھاگ دے گولان دے آندہ سونے اے بڑا چنگا بندہ سی لوگ دے تے بڑے خوش سن اے بڑا نیک آدمی سی اللہ دے پاک پیغمبر فرما دینے وجبت لہو واجبت لہو اے دیتے واجب ہو گئی ہے اللہ اکبر اللہ ایک اور جنازہ آندہ ہے میرے نبی جنازہ پڑھا دینے سیاپا دینے سونے اے بڑا گندہ بندہ سی اے بڑا بدکار آدمی سی لوگ دے تو بڑے تنگ سن اے لوگانو اچھے طریقے دنان بلاندہ نہیں سی اے دا حسن سلوک نہ چنگا نہیں سی مامنہ دلال ساری کنات سردار نبی فرمان دینے واجبت لہو سیابان دینے سونے وجہ بطلہ ہو دا کی مانا تُسی او دی دفعہ بھی وجہ بطلہ ہوا کیا ہے اے دی دفعہ بھی وجہ بطلہ ہوا کیا ہے اللہ دے پاک پیغمبر فرما دینے او میرے او سیابیوں او دے متعلق تُساں گوائیاں چنگیاں دیتیاں نے تو آڈی گوائیاں قبول کر کے رسمانہ والے رب نے انہوں جنت الاٹ فرما دیتا ہے تے جدے بارے تسی گوائیاں چنگیاں نہیں دیتیاں انہوں اللہ تعالیٰ نے جہنم دے اندر رسوا کر دیتا ہے نام اوہ ویر نہ لوگانو تنگ نہ کرے کر محلے والے انو پریشان نہ کریا کر تیرا ویر تیرے نال نہیں بولتا تیری سکی بہن تیرے تو تنگے اوہ بد نصیبہ تیری میری ماں تیرے میرے تو تنگے تیرا میرا بابا تیرے میرے تو تنگے تیری میری قادی زندگی ہے تیری میری قادی موت ہے انج نہ کریا کر انسانہ والی زندگی بسر کرنا اے جہان فانی ہے اے تو کی لگے جانا ہے اے میرے دوستا میرے بزرگا تو تیرا جنازہ جا رہا ہوئے لوگ واہ واہ کرن لوگ روندے نظران یار کنا چنگا بندہ ہے اے خفیہ طور تے صدقہ کرنے والا ہے اے لوگاں دیاں بھلائیاں کرنے والا ہے لوگاں تے احسان کرنے والا ہے نا آخر جانا تے جانا ہی ہے تے کی لگے جانا ہے تیرے وارثاں نے تیریاں مندریاں اتار لینیاں نے تیریاں کڑیاں اتار لینیاں نے نہیں میری یہ مائیں تے بہنیں تیریاں والیاں لا لین گے جناب اگرچہ تیریاں والیاں نہیں اتر دیاں کتیرے نال کٹ کے لا لین گے مولانا کہندے نے تھوڑا جنہ کپڑا کفنی چھوٹی جی کفنی 2-3-5 گز دا کپڑا تینوں دے دیتا ہے تے بڑی پیاری گل کر دینے اوے دے کے غسل گل وچ کفنی چاپائیا لے اوے ویرا تیری ایوئی کمائیا چھوڑ کے چلے تنوں تیرے بھینا تے بھائیا کسے بھی ساتھ کیتا نہیں اوے مڑا آنکھن زیارت کر لو آخری وار جے ایدی منجی ویڑے اندر آ گئی ہے ویر کھڑے پہ ویخ دینے اپنے دا چہرہ ویخ رہنے بگانے دا چہرہ ویخ رہنے اوہ ویر جان والے آنے ویکھن والے آنے تیرا چہرہ ہی ویکھنا ہے کم از کم تیرا چہرہ میرے سونے محمد دی سنت مطابق ہونا چاہیے ہے
ویکھن والے تیرا چہرہ پہ ویکھتے نے ادھر دنیا والے تیرا چہرہ ویکھ کے کہندے نے یار دی داڑھی کنی خوبصورت ہے ایدا چہرہ کنا خوبصورت ہے قبر دے اندر فرشتے آکھن ڈے نے اے کنا خوبصورت آدمی آیا ہے اللہ اکبر اللہ اوے موڑا کھنا زیارت کر لو آخری بار جے دیر نہ کرے ہوئے دی قبر تیار جے پھر ویکھنے آئے اس نو او دے دوست تے یار جے ویکھنا پیارے پیارے تائیں ادھر کی ہویا ہے اوے مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی مائی بیچاری اس دی جوان جو طور بیٹھی اوے مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی بیوی بیے دی ڈاٹے دکھ اٹھاوے گی مار کے تت مت بال ول چاوے گی یا کرے گی نکاح ہور تھائیں کیوں نکاح کرنا ہے اوے اٹھ گیا توتا جیڑا بولیاں سپام دا آیا توتا جڑا تیرے میرے اندر بولن دیا ہے جڑی تیری زبان منہ دے اندر نہیں رہن دندا وہی توتا روح والا توتا اوے اڑ گیا ہی توتا جڑا بولیاں سپام دام ہو گیا پنجرا خالی ہو گیا پنجرا خالی ہن ڈر پیا اے آمدام سکے تو سکا کوئی نیڑے نہیں آمدام ٹوٹ گئے رشتے دور تائیں ہونے چودھری صاحب نے اے سردار صاحب نے اے جناب کوٹھیاں دا مالک ہے اے مربیاں دا والی ہے انہوں کی دیتا ہے انہوں جناب تھوڑا جنہ کفن دے گے قبرستان دے اندر لے جاندے نے اے دے لی قبر بنائی جاندی ہے اے دے کار والے اے دے نال کچھ نہیں جان دے جنہیں آنو زیادہ پیارے جنہاں نو زیادہ محبتانے ماں اے باپا اے جناب کہیں تے گولے بہ کے روندے نظر آندے نے کہیں جناب اپنے بچڑے دی لاش ویکھ کے روندے نظر آندے نے کہیں اپنے بڑے دی لاش ویکھ کے چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں اپنے باپے دی چار پائی میں ہاتھ پا کے بیٹھ جاندیاں نے اوے میرے دوستوں میرے بزرگوں کدی تصور دی دنیا اندر گیا تے کر وہ عالم کیسا عالم ہوئے گا مولانا ترجمانی بڑی پیاری کر دینے نا آندے نے چھوٹے بڑے ایانے سیانے اور چھوٹے بڑے ایانے سیانے تے رو رو مارن ڈھائیں آنکھن ابو بول کواری تے کیوں گل کرتا نہیں اوے بیوی پیاری رو کر آنکھے وے بول ذرا ایک واری بھائی کھلے بلہون نالے تے رو کر بہن پیاری اوے ماں پیاری تے باپ پیارا ماں پیاری تے باپ پیارا تے کر کر پیار بلاوے آنکھن بول بچو ایک واری تے بولن تیرا بھاوے اینا باتاں دی انہاں نو سمجھے جنہاں نے اپنے جوان دورے نے بڑھا بابا ہے تے لاکو کپا ہو جاندہ ہے ادھر بچے دی میت آ گئی ہے اس بابے گلو تریا ہی نہیں جاندہ اوہ دوستو ویران دیاں پاواں ٹوٹ جاندیاں نے آخر نے جانا ہی جانا ہے مولانا کہندے نے اوہ جد جد اصلی تے آ پہنچے تے ہو لے آؤ منتر والا جد جد اصلی تے آ پہنچے تے کی لیاؤ منتر والا بس دل وچن خیال کرے ہن تے ملے آئی دیس نکالا قرآن آندہ ہے
فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین۔ اوہ میرے دوستو، میرے بزرگو، اے موت والا ٹال فیصلہ اپنی زندگی نو بہتر بناؤنا۔ اے فانی جہان اے جہان چھوڑ کے جانا ہے، کدی اس اپنے اگلے جہان وارے بھی سوچیا کرنا۔ اپنے نے جنہیں بھی پیارے نے اے مٹی دے اندر جدوں پا دیتا جائے گا، جنہاں نو بہتا پیارے او مٹی دے بوگ بہتے پر پر کے پا دینے، اپنے بہتی مٹی پا دینے۔ اور کدی غور کریا کر، کدی سوچیا کر، اللہ اکبر اللہ تے قبر دیاں سختیاں بڑی آئیں، اور قبر دے معاملے بڑے سخت ہیں۔ اللہ ذل جلال دی قسمیں ایک قبر شکنجے چڑھا رہی ہے۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالیٰ نے بیان فرما دینے، ایک دن اسی بقی قبرستان اندر موجود ساں، اور جنہوں تو جنت البقی آخنا ہے، آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی حضرت برا بن عازب فرما دینے، میرے ساڑھے نال سن آپ نا زمین تے بیٹھ کے ایک تیخا نبی پاک نے پھڑ لیا، انہوں زمین تو گریت رہنے، زمینوں کدی ادھر کر دینے، کدی ادھر کر دینے، نال فرما دینے میرے او سیابیوں اے جڑی قبر اے بندے نو دن دے اندر 5 دفعہ یاد کر، قبر بندے نو دن 5 دفعہ یاد کر دیئے، تے جنہیں جانا ہے انہوں قبر دی یاد ہی کوئی۔ وہ قبر انجی بلائی بیٹھا ہے اور قبر شکنجے چڑھا رہی ہوں۔ اللہ دے پاک پیغمبر داک سیابی حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا سیابی سعد میرے مصطفیٰ دی مسجد نبوی دے اندر فوت ہو گئے۔ میرے محمد دی مسجد او پاک مسجد مدینے دی مسجد، اوہ دوستو دعا کریں کرو اللہ سانو دیاں زیارتیں نصیب فرمائے، اللہ پاک مدینے دی زیارت نصیب فرمائے، مکہ دے اندر بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائے نا۔ میرے محمد دی پاک مسجد نبوی دے اندر حضرت سعد فوت ہو جاندے نے۔ کون ہے میرا سعد؟ میرے مصطفیٰ دا غلام سعد، نبی پاک دے انج لگتا ہے جمیں ہتھاں دے اندر ہی فوت ہو گئے نے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنے سعد دا جنازہ پڑھایا نا۔ کنے جنازہ پڑھایا؟ اللہ ذوالجلال دی قسمیں میرا دعویٰ ہے کائنات سارے جنازے پڑھان والے ایک پاسے تے جڑا میرے محمد نے اللہ اکبر آکھیا ہے اوہ دا مقابلہ ہی نہیں کر سکتے۔ اوہ میرے محمد دیاں بڑیاں شانہ نے، میرے سونے محمد دیاں بڑیاں عظمتاں نے نا۔ حضرت پاک پیغمبر نے حضرت سعد دا جنازہ پڑھایا، حضرت سعد دی میت جا رہی ہے، گلاں کرنے والے قاری دیندے نے، ایک کہندے نے سعد دی میت آتے پاری کوئی نہیں، نیکیاں دے وزن ہوندے نے، میتاں دے وزن ہوندے نے۔ میرے پاک محمد سن دے رہنا، اللہ دے پاک پیغمبر نے اپنے سعد نو لاتی لاہ دیتا، مٹی پا دیتی میرے پاک پیغمبر نے، پھر فرماندے نے اللہ اکبر سبحان اللہ، اللہ دیاں حمدہ بیان کی دیاں۔ صحابہ دے نے سونیا تسی پہلے تے عمل کدی نہیں کیتا، آج یہ عمل کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے صحابیو لوگ گلاں کر رہے سن، میتاں دا پار ہوندا ہے، نیکیاں دا پار ہوندا ہے، ساتھ دی میت تے پار ہی کوئی نہیں۔ مستدرک حاکم دی روایت ہے دوستو، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے ساتھی وفات تے اللہ دا عرش بھی ہل گیا ہے۔ اینا قیمتی سعد ہے، اللہ پاک نے آسمانہ تو 70,000 ملائکہ نوری پیج دیتے نے، انہوں نے میرے سعد دا جنازہ پڑھایا ہے، نوری موٹے دے کے لی جا رہے سن، لوگاں نے سمجھیا سعد دی میت دا وزن ہی کوئی نہیں، پر قبر شکنجے چڑھا رہی ہے، قبر سعد نو کٹیا ہے، قبر نے میرے سعد نو کٹیا ہے۔ آمینہ دے لال ساری کائنات سردار محمد فرما دے نے، میں اللہ دیاں تعریفاں بیان
کیتیاں نے تے قبر نے ساتھ نو چھوڑ دیتا ہے اوے ویر قبر شکنجے چڑھا دی اس قبر نے اگر معافی دینی ہوندی میرے نبی فرماندے نے اے قبر میرے ساتھ نو ضرور معاف کر دینا تائیں تے شہد دل آندا ہے اوے قبر مروڑے جویں کولو مروڑدا گنے دیاں ہڈیاں کنج ویلنا تروڑدا سب کچھ پن دے وے پیچھے کچھ نہیں چھوڑدا جینا بچاوے اللہ سائیں اوہ ویر قبر والے معاملے بھی بڑے سختی اللہ دے پاک پیغمبر فرماندے نے باغی بندہ بے دین آدمی رسول اللہ دا باغی اللہ دا باغی اللہ دے دین تو دور ہون والا بندہ اے دی قبر تنگ کیتی جاندی ہے اے دی قبر دے اندر جہنم دی طرف کھڑکیاں کھول دیتیاں جاندیاں نے اس بے ایمان بے نماز آدمی دی قبر نو جناب جہنم بنا دیتا جانتا ہے میرے پاک محمد فرما دینے اے بے ایمان بندے دی قبر دے اندر اللہ پاک ایک کٹ 100 سب داخل کر دینے کدی غور کریا کر کوئی عام جا بندہ کہہ دے نا کہ چودھری صاحب میاں صاحب تواڈے کمرے دے اندر ایک سپ بڑھیا ہے تے کوئی چودھری سردار اللہ ذوالجلال دی قسمیں اپنے کمرے اندر داخل ہونے تیار پر آمنہ دے لال او ساری کائنات دا سردار جدا کلمے اندر نہ آئے اس سچے تے سونے محمد نے کیا ہے بے نماز بے ایمان بندے دی قبر دے اندر ایک کٹ 100 سپ ہوئے کوئی بندہ نماز پڑھنے تیار ہے کوئی تیار نہیں اور پر ویر موت والا معاملہ ٹالی اے موت آ کے رہنی ہے تینوں قبر اندر جا کے رہنا ہے جڑا جمعہ ہے نا انہیں ایک دن مرنا ہے جڑا بنیا ہے انہیں ایک دن ڈھائنا ہے اے نظام ختم ہو جائے گا اللہ پاک فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام اللہ پاک فرماندے نے سونیا اعلان کر کے کہہ دے یہ سارا جہان ختم ہو جائے گا یہ سارا جہان مک جائے گا قیامت آ جائے گی یہ سارے لوگ میرے سامنے پیش کیتے جان گے میرے سونے محبوبہ اپنے متعلق اعلان فرما دے ہونا اللہ دے پاک پیغمبر فرمان دینے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ پاک فتح پاک پیغمبر فرما دینے میری نماز اللہ واسطے میری قربانی اللہ واسطے میری زندگی اللہ واسطے تے میری موت بھی اللہ واسطے اور ویر پتہ لگیا جڑا تو جہانہ دا سردار نبی ہے جڑا تو جہانہ دا سونا محمد ہے اللہ پاک نے شانہ کیسیاں دیتیاں نے وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اللہ پاک فرماتے ہیں سونیا میرے نبی چاندے نے ساڈا رب ساڈے تے خوش ہو جائے میرے سونے محبوبہ ولی چاندے نے نیک لوگ چاندے نے سارا جہان چاندہ ہے عرشاں والا رب ساڈے تے خوش ہو جائے پر میرے سونے محبوبہ تیرے رب دیاں مرضیاں نے تیرے رب دیاں رضاواں نے کہ میرا سونا محمد اپنے رب تے خوش ہو جائے اوہ کنیا شانہ والا محمد ہے کنیا عظمتہ والا نبی ہے پر ویر موت نے میرے مصطفیٰ نوی معافی نہیں ہوتی تھی اس موت نے میرے نبی نوی معاف نہیں کیتا اے موت ایسی چیز ہے انہیں جنحبا کی رہنا ہے انہیں ہر کسے دے اندر داخل ہو کی رہنا ہے کدی اپنی آخرت فکر کریا کرنا اللہ دے پاک پیغمبر حضرت ماجی عائشہ صدیقہ سب کون رضی اللہ تعالیٰ عنہ اوہ کون ہے ماں عائشہ صدیقہ میں ماں عائشہ صدیقہ دی عظمت تو قربان جاواں اللہ پاک فرماندے نے ان اللذین یرمون المحسنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ اللہ پاک فرماندے نے جڑے پاک دامن بی بیاں اور نیک بی
بیبیاں اللہ والیاں تے چنگیاں بیبیاں انہاں تے تہمتاں لگاندے نے اللہ پاک فرماندے نے او تے لعنتی نے تے انہاں تے دنیا تے بھی لعنتاں تے آخرت اندر بھی لعنتاں میری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے سونے محمد ماں عائشہ صدیقہ دی گود دے اندر اپنا سر رکھیا ہے نا تے ماں جی فرما دیا نے میرے لیے کنی قسمت دی بات ہے میرے لیے کنی مقدرہ دی بات ہے او رات بھی میری او واری بھی میری گود بھی میری تے سر سونے مصطفیٰ دا میری ماں دی گودے تے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اج میرے محبوب دے کول بیٹھیاں نے تے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن و حسین اے بھی میرے مصطفیٰ دے کول ہی بیٹھے ہوئے نے او 53 گانپے والے او ٹیسیاں دے رہن والے پاسیاں کدیو منظر تے یاد کرنا میری ماں فاطمہ کہہ رہی ہوئے گی واہ کربا ابا ہو ہائے اللہ میرے ابو نو کنی تکلیف ہے ہائے اللہ میرے باپ محمد نو کنیاں تکلیف آنے تے میرے مصطفیٰ فرما دینے لعنت اللہ الیہود والنصارى اتخذوا قبورهم انبیاء المساجد میرے نبی فرما دینے او یہود و نصارہ تے لعنتا ہون جنہاں نے اپنے نبیاں دیاں قبرہ نو عبادت گاواں بنایا مسجدہ بنایا میرے نبی فرما دینے نی میری دی فاطمہ اج دے بعد تیرے ابے دیاں ساریاں تکلیفاں ختم ہو جان گئیاں ماں عائشہ صدیقہ فرماتیاں نے میں سونے محمد صلی اللہ علیہ وسلم دا چہرہ بھی تک نیا بلکہ ایک روایت دے اندر انجاندہ ہے آپ فرماتیاں نے میرے گھر دے اندر دیوے دے اندر چراغ دے اندر پانی تیل موجود کوئی نہیں تے میں کن ساریاں دی عورت دے گلو تھوڑا جنہ تیلو دھارا مانگنیاں میں کہنیاں نہیں بی بی میں نو تیل دے دے آج دی رات میں اپنے سونے محمد دا مکھڑائی تک لواں میں اپنے سونے پیغمبر دا مکھڑائی رہندی رواں ماں فرما دیا نے میں جب نے سونے محمد دا چہرہ پہ تک نیا تے سامنے میرا ویر عبد الرحمن بن نبی بکر آ جاندے نے تے انہاں نے اپنے منہ دے اندر یا اپنے گولے کو نسواق پھڑی ہوئی ہے میرے پاک محمد دیا نظرہ حضرت عبد الرحمن بن نبی بکر دی طرف لگ جاندیاں نے آپ فرما دیا نے میں نو سمجھ آ گئی نبی پاک دا مسواق کرنے نو جی چاندہ ہے اللہ دے پاک پیغمبر مسواق کرنا چاندے نے میں اپنے ویر عبد الرحمن بلانیاں مسواق پھڑنیاں تے سونے محمد دے منہ اندر داخل کر دینیاں تے نبی پاک دے گلو مسواق چبائی نہیں جاندی کمزوری نہیں ہے بخار دی وجہ کر کے میرے مصطفیٰ علی لینے نے اللہ دے پاک پیغمبر گلو مسواق نہیں چبائی جاندی تے نبی پاک دا تھک نبی پاک دا لب مبارک مسواق نو لگ جاندہ ہے تے ماں فرما دیا نے میری قسمت کیا کہنے میں او سونے محمد دا تھک والا مسواق اپنے منہ دے اندر داخل کر لینیاں پھر میرا مسواق میرا تھک بھی اس مسواق نو لگ جاندہ ہے تے میں اس مسواق چبا کے اپنے محمد دے منہ اندر دوبارہ داخل کر دینیاں وارے ماں عائشہ صدیقہ اللہ اپنی بندی عائشہ صدیقہ تے کروڑا رحمتہ نازل فرما اوہ کنی ماں عظمتہ والی ہے تے آپ فرما دیا نے نبی پاک دی حالت دن بدن خراب ہوندی جا رہی ہے تے میں انج کر کے اپنے ہاتھ چک لینیاں اپنے محمد لی دعاواں پہ کرنیاں تے تیرا قاری تڑپ گیا نا او فیصلہ بادیا تیرے فیصلہ باد دا شہزادہ تڑپ گیا اللہ پاک بھی حضرت قاری عبدالحفیظ صاحب فیصلہ بادی رحمت اللہ علیہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمایا بڑی پیاری گال کرتے ہیں آندھنے ایشان ہاتھ چکے منگتی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں پر حکم میرے اللہ والا چلنے نہ والا سی باران ربی دی صبحوں نور اجالا سی سونا محمد پڑھدا اللہم بالرفیق العلا سی ہتھاں وچ ہاتھ آ گئے ہائے اللہ ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے
میرے نبی دا ہاتھ ہولے ہولے تھلے آ رہا ہے تے ماں جی عائشہ صدیقہ نو کی فرماندے نے اوے ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا دے بس کرنی عائشہ وقت لنگ گئی دعا دے حکم میرے اللہ والا کدی ٹلنے نہ والا سی مائی فاطمہ ویندی آندی ابا پیارا واہ کھرا بابا کنا دکھ ہے بھارا آ گیا نیڑے نیڑے اجل پیالہ سی مائی عائشہ فرماندی روح کر گئی پرواز کون سنا بے اج عائشہ دی آواز جنت فردوس پہنچ گیا سننے والا سی آخدا بلال سونیا میں مر جاوندا آخدا بلال سونیا میں مر جاوندا صدمہ جدائی والا کدی نہ پاوندا ہمیشہ زندہ ہمیشہ تیرا رب تعالی بارہ ربی دی صبح نور اجالا سی سونے محمد پڑھ دے اللہم بالرفیق الاعلی سی میرے پاک پیغمبر آمینہ دلال ساری کائنات سردار محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا پاک پیغمبر اس دنیا تو چلے گئے نا میرے نبی دنیا تو توڑ جاندے نے صحابہ دے غم چھا جاندے نے غم دیاں کٹاواں چھا جاندیاں نے اللہ دے پاک پیغمبر دنیا تو چلے گئے تے میرا ابو بکر روندہ نظر آندا ہے میری ماں عائشہ صدیقہ روندیاں نظر آندیاں نے حضرت ماں جی حفصہ جویریہ میمونہ میرے مصطفیٰ دیاں بیویاں روندیاں نظر آندیاں نے میرے دوستوں میرے بزرگوں میں نبی پاک دے صحابہ روندے میرا حسن میرا حسین میرا زاد میرا بلال تے زبیر روندے نظر آندے نے صحابہ روندے نظر آندے نے میرے محمد دنیا چھوڑ کے چلے گئے نا تے ادھر کیے ایک چھوٹا جا بچہ ہے ایک کدی زمین تے گر گئے کدی پھر اٹھ پیندا ہے حضرت ابو بکر صدیق نو ملدا ہے آندے نے حضرت ابو بکر صدیق فرماندے نے ارے بچے تینو کی گلے تیرے ہوش حواس ختم ہوئے نے اے بچہ دا ابو بکر جے توانو نہیں پتا آمنہ دا در یتیم محمد دنیا تو جا چکے آئے تے ادھر میرے عمر دا کی حال ہے مسجد نبوی دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ این تلوار نے ہم دے اندروں کٹ لیندے نے آپ فرماندے نے کہنا دیو لوگو جڑا بندہ کہے گا میرا پاک محمد دنیا تو چلا گیا ہے میں اودی گردن نو تھن تو جدا کر دیاں گا کنا غم میں صحابہ تھے حضرت ابو بکر صدیق آندے نے میرے مصطفیٰ دی پچھانی دا بوسا فرماندے نے انال فرماندے نے سونیا تو اڈے تے کدی دو موتاں کٹھیاں نہیں ہون گئیاں میرا کنہ سونا محمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم تے ادھر سے آپانو پتا حضرت ابو بکر صدیق نو پتا چلتا ہے حضرت عمر فاروق ہو جیاں باتاں پہ کر دینے حضرت ابو بکر صدیق مسجد دے اندر جان دینے میرے پاک محمد دے ممبر دے چڑھ جان دینے تے کی فرمان دینے وہی موت والی بات جڑی بات شروع کی تھی سی اتھے ہی میرا ابو بکر ایک گلنا کردہ نظر آندہ ہے حضرت ابو بکر صدیق فرمان دینے من کانا یعبدو محمدن فإن محمدن قد ماتا آپ فرمان دینے لوگو جیڑا میرے محمد دی عبادت کرتا سی او دا محمد فوت ہو گیا ہے تنال کی فرمان دینے وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ وَمَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ تے جڑا شمال رب دی عبادت کرتا ہے جڑا اللہ پاک دیاں عبادتاں کرتا ہے وہ دا رب زندہ ہے تے قیامت تک زندہ ہی رہے گا
نالی قرآن دی آیت پڑھ دیتی نا وَمَا كَانَ مُحَمَّدٌ قرآن دی آیت پڑھ دیتی اللہ پاک فرماندے نے وَمَا كَانَ مُحَمَّدٌ اللہ دا قرآن بیان کردہ ہے دوستو اے اللہ دے قرآن دی ایک آیت مبارک پڑھ دینے تے صحابہ نو گل سمجھ اندر آ جاندی ہے تے حضرت عمر فاروق نے قرآن دی آیت سنی نا اللہ اکبر اللہ تے تلوار چھوڑ دیتی بات سمجھ اندر آ گئی واقعی سمجھیا کہ ساڈا سونا محمد دنیا چھوڑ کے چلا گیا ہے اوہ دوستو میرے بزرگو جے کائنات دا آخری نبی اس دنیا تے نہیں رہا جے اللہ دا پاک پیغمبر اس دنیا تے نہیں رہا تو میں کس پاک دی مولیاں تو میں کنہ ظلم کرنے ہاں کنہ جبر کرنے ہاں اللہ ذل جلال دی قسمیں تیرے میرے انہیں گناہ نے اگر پردہ چک دیتا جائے تے معاشرے اندر منہ دکھان دے قابل نہ رہا انجی گل ہے نا تھوڑے گناہ کرنے ہیں تھوڑے ظلم کرنے ہیں تھوڑیاں زیادتیاں کرنے ہیں کنے گناہ کر جانے ہیں پر آسمانہ والے رب دا حوصلہ ہے جڑا تیرے میرے عیبان دے پردے پائی پھردا ہے ادھر سے آبادہ کی عالم ہے سنیا جیتے آن دے نال اللہ دے پاک پیغمبر نو لاتی اتار دیتا گیا میرے محمد نو بھی قبر اندر پھا دیتا گیا معاشہ صدیقہ دے روزہ دے اندر میرے پاک محمد نو قبر دے اندر داخل کر دیتا گیا نا اوہ میرے او دوستو میرے او بزرگو اے ویلا ہر کسے دے آن والا ہے تیرے میرے دے بھی آن والا ہے تے ادھر کیے ماں فاطمہ تو زہرا فرما دیا نے سانو پتہ ہی ادھوں چلیا جدوں صحابہ نبی پاک دی قبر تے مٹی پہا دے پیسن تے حضرت ماں فاطمہ تو زہرا دیاں ڈاکر نکل جاندیاں نے تے آندیاں پتہ کی وے انس بلال نبی دے او یارو وے انس بلال نبی دے او یارو تے تسی نبی کتھاں چھڑ آئے اینی سونی صورت کیوں کر تے اندر خاک چھپائے وے تسی تے سو پاک نبی دے اتوں تے جانا گول کماندے پھر انجت نہیں یار یارانو تے اندر خاک چھپاندے وہ سن زاری ذکر نبی تھی وہ ٹیسیاں والیا اپنے دل تے ہاتھ تے رکھ کے ویخ کدی تصور دی دنیا اندر جا کے تویخ وہ سن زاری ذکر نبی تھی تے ہنجو نیر وہاون ہو لچھار تمامی اگو تے آواز سناون کچھ نہ رہ گیا بس آسان دے تے ورد گیاں تقدیران ہوش حواش نہ رہ گئے سانو تے پل گیاں تدبیران ادھر حضرت ابو بکر صدیق نو ایک بندہ آخدا ہے آندہ ابو بکر جی حالات نو کنٹرول اندر کر لو بلال مدینہ چھوڑ کے جاندہ نظر آندہ ہے حضرت ابو بکر صدیق بڑھڑے جے بدن دے نال حضرت ابو بکر صدیق میرے بلال نو پچھو دی جب پا لیندے نے آگے فرماندے نے بلال یار پہلے سونے محمد چلے گئے نے بلال مدینہ چھوڑ کے نہ جائیں حضرت بلال فرماندے نے ابو بکر جی میں نو میادی غلامی تو آزاد کروایا ساجے اپنے واسطے یا اللہ دی رضا واسطے آپ فرماندے نے بلال یار کے ہو جیاں رٹا لا دیتی ہیں میں تے تینوں اللہ دی رضا واسطے آزاد کروایا ہے تو بالکل آزاد ہے حضرت بلال حبشی فرماندے نے آدھے نے ابو بکر جی آزاد بندے آزاد مرضیاں دے مالک ہوندے نے اپنی مرضیاں دے مالک ہوندے نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جس مدینے دے اندر میں نو سونا محمد نظر نہ آئے میرا اس مدینے دے اندر رہنے نو دل نہیں کرتا تے آندے پتا کی حضرت بلال حبشی فرماندے نے او کہندہ بلال راتاں کالیاں آئیاں نے
چھڑ گیا محمد سونا پیاں جدائیاں نے جنہ دے پیچھے لگ کے مارا میں کھائیاں نے او سونا میں نو دستا نہیں وہ جدوں دا دفن کیتا ہے احمد سہارے نو جدوں دا دفن کیتا ہے احمد سہارے نو ہو گیا جہان سنجا میں نو بیچارے نو ترس دیاں کھاج اس نظارے نو پر میرا سونا میں نو دسدا نہیں حضرت بلال حبشی روندے نظر آندے نے اوہ میرے او دوستو میرے او بزرگو اے اللہ پاک دا قانون ہے اللہ پاک فرماندے نے کل من علیہا فان ویبقا وجہ ربکا ذو الجلال والاکرام تے اللہ پاک دا ایک نبی ہے بادشاہی بڑی ہے آخری بات سنو نا بات ختم کریے نہ رب دا نبی ہے تے بادشاہیاں بڑیاں دیتیاں نے اپنے تخت بیٹھے ہوئے نے آندے پتا کی رب کا دا آتیتانی رب کا دا آتیتانی من الملک وعلمتنی من تعویل الاحادیث اللہ سونیا میں تیرے کلو ملک مصر سے بادشاہی منگی نہیں تو میں نو عطا کر دیتی ہے خباں دی تبیر دا وال میں تیرے کلو منگیاں نہیں پر تو میں نو عطا کر دیتا ہے فاتر السماوات والارض اللہ زمینہ دا مالک بھی تو ہے آسمانہ دا مالک بھی تو ہے انت ولی فی الدنیا والآخرہ تے اللہ سونیا میرا ولی تو ہے دنیا اندر بھی میرا تو ہی ولی ہے آخرت اندر بھی میرا تو ہی سازگار ہے میرا تو ہی ولی ہے اگے کی فرماندے نے انت ولی فی الدنیا والآخرہ توفانی مسلمن والحقنی بالصالحین اللہ سونیا دنیا اندر بھی میرا ولی تو ہیں آخرت اندر بھی میرا ولی تو ہیں تے جدوں میرے تے موت آئے میں فوت ہوا تے منو مسلمان کر کے فوت کریم تے اللہ سونیا اپنی جنت دے اندر نیک لوگاں دا ساتھ عطا فرما دے اے رب دا نبی حضرت یوسف پیغمبر اپنے تخت تے بیٹھ کے اللہ دے کولوں دعاواں کر رہا ہے او میرے دوست صاحب تو میں سارا دن فراڈ کرنے ہاں سارا دن دھوکا کرنے ہاں لوگاں دے نال جھوٹ بولنے ہاں ناپ تول اندر کمیاں کرنے ہاں کیڑا گناہ ہے کیڑا جرم ہے کیڑا زمانے اندر نہیں کیتا جاندہ یا تو میں نہیں کرتے پر پھر بھی اسی اپنے رب نو کدی یاد نہیں کیتا آخرت دی فکر کر لیں اپنی قبر دی فکر کر لیں اس دن دی فکر کر لیں جدا اس دن دی فکر کر جڑا 50,000 سال دا دن ہے نہ ختم ہون والا دن ہے اللہ تعالیٰ تانوں تے مینوں اپنے نیک بندیاں دا ساتھ نصیب فرمائے جنت الفردوس نصیب فرمائے سونے محمد دے ہتھوں حوض کوثر نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین